جان دین میرے آقا نے فرمایا او بھائی اج رب کہہ رہا ہے جبریل علیہ السلام نو بھیج کے کہہ رہا ہے کہ محبوب اپنے اس غلام نو آکھو ذرا اپنی سونی آواز نال رب نو کلام تے سناوے سبحان اللہ قرآن تے سناوے جی قرآن سبحان اللہ اللہ تعالی جننے بھی بچے قرآن دے حافظ ہو رہے ہیں تمام نو اللہ تعالی کامیابی و کامرانی عطا فرماوے جڑے پڑھ گئے اللہ انہاں نو عمل دی توفیق عطا فرماوے آپ ختم کینے وجہ کرنے سامو بھائی جی جدو مرضی نحمده ونصلي ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به اولئك هم المتقون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کوئی بھی زبان خاموش نہ رہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما با آواز بلند اللہم صلی علی سیدنا جتنے بندے ہو کم از کم اتنی آواز آنی چاہیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا سیدی یا محمد رسول بچے جڑے مدرسے تے بیٹھے نا تواڈی بھی توجہ پتر ادھر ہونی چاہیے جعفر قریشی نو اساں قاری دلشاہ صاحب دے گھر بلایا محفل واسطے تے اونے آکھیا باجی تسی جعفر قریشی نو بلا کے تقریر سن دے ہو میچ ویکھن واسطے بیٹھو تے ایک اوور ہوندا 6 گینداں دا اون دی ایک بھی گیند تسی مس نہیں کردے تے جعفر قریشی دی تقریر مس کیتی جاندی اونے آکھیا حضور دی ذات تے درود پڑھیا جا رہا ہے تے تسی بھی میرا پتر نال مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا تیرے تے سلام سونیا تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا اکھیاں دا نور ود گیا اکھیاں دا نور ود گیا چم کے تیرا نام سونیا چم کے تیرا نام سونیا تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا دین تے ہے او جڑا کرے دین تے ہے او جڑا کرے تیرا احترام سونیا تیرا احترام سونیا تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا مکھ تے سویر دی ضیا مکھ تے
شام سونیا زلفات شام سونیا تیرے تے سلام سونیا بھیج دے غلام سونیا بھیج دے غلام سونیا تیرے تے سلام سونیا سبحان اللہ اللہ خالق کائنات جل جلالہ امن والہ دی حمد و ثنا لا تعداد درود نبی کریم رؤوف الرحیم علیہ تحیت و تسلیم دی ذات و برکات نہایت واجب الاحترام دوستو بزرگوں بھائیوں تہاڈے سامنے قرآن مجید فرقان حمید لارب کتاب دے وچوں ایک آیات بینات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے دعا ہے خالق کائنات میں ناچیز نو حق سچ بیان دی اور اللہ اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے آمین مبارک باد دے مستحق نے بانیاں نے محفل جنہ دے گھر دے اندر اللہ اور اس دے رسول دے ذکر دی محفل جاری و ساری ہے اساں سارے خوش قسمت آن کہ رب کریم نے سانو اپنے ذکر دے اندر آن دی توفیق بے شک سبحان اللہ ذکر خیر کرنا ہے رجب دی آج میرے خیال یکم ہو گئی ہے پچھلا مہاں جڑا مہینہ گزریا ہے جماعتی الثانی دا خلیفۃ المسلمین سہرہ مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا 22 تاریخ نو وشال با کمال ہے میں ذکر خیر خوش قسمتی میری اسی کران گے حضور دا ذکر میرے آقا دے سفر دو نے جی کنے سفر نے دو ایک ہجرت دا سفر ہے ایک معراج دا سفر ہے معراج بھی آگئی اس مہینے دی 27 تاریخ معراج دا سفر ہے پچھلا مہینہ جڑا گزریا ہے اے ہجرت دا سفر ہے سبحان اللہ تس آنکھو گے جناب سبحان اللہ کی تسبیح آنکھو گے کوئی ٹیکس نہیں کوئی پابندی نہیں تے پریشان نہیں بھی ہونا میرے آقا جہاد واسطے چندہ کٹھا کر رہے سن مال کٹھا کر رہے سن ایک صحابی کو حافظ صاحب کوئی شے نہیں سی ہے مال دے رہے ہیں تے جنت خرید رہے ہیں آقا کو لو ان کو کوئی شے نہیں سی ہے وہ بیٹھا ہوا میرے آقا دے سامنے اپنے ہونٹاں نو حرکت دے رہے ہیں لبوں دے حرکت کر رہے ہیں زبانوں دی چل رہی ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کسے اور کو نہیں پوچھا کی لے آیا تو کی لے آیا اس بندے نو کھڑا کر دیتا فرمایا تو ذرا انہوں نے دس ابھی تو کی کر رہے ہیں بیٹھا ہویا انہوں نے کہا یا رسول اللہ کوئی درم دے رہا ہے کوئی دینار دے رہا ہے کوئی مال دے رہا ہے پیسہ دے رہا ہے جنت لے رہے ہیں سونیا میرے کول ظاہری طور پہ مال کوئی شے نہیں ہے میں تسبیح پڑھ رہے ہیں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ سبحان اللہ تسی بھی پڑھ لو ایک باری سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے آقا نے نو کھڑا کر دیتا فرمایا جیڑا کو تو پڑھ رہے ہیں ایدہ ثواب میں دسا رب تینو کتنا دے رہے ہیں سونیا کتنا دے رہے ہیں میرے آقا نے فرمایا احد پہاڑ سونا بن جاوے اینو ایک باری صدقہ کر دے پھر صدقہ کر دے پھر صدقہ کر دے اے 70 مرتبہ صدقہ کرتا جا رب اینو پھر سونے دا کر دے وے 70 مرتبہ احد پہاڑ دے برابر سونا صدقہ کر ایک او صدقہ کرے ایک تو تسبیح پڑھ رب تینو زیادہ ثواب عطا فرمائے گا تسی بھی آخ دو سبحان اللہ میرے آقا دے مختصر اساں بہت جلدی اس محفل نو کلوز کر دینا ہے 2 سفر نے ایک ہجرت دا سفر ہے ایک معراج دا سفر ہے معراج دا ساتھی پہنچے سارے بولو جبرائیل علیہ السلام معراج دا ساتھی سی حضرت صاحب جبریل علیہ السلام تے ہجرت دا ساتھی حضرت ابو بکر سارے بولو ابو بکر صدیق سارے بولو ایک باری درود بھی پڑھ لو تو قریب آ جاؤ مزہ نہیں آ رہا تسی آ جاؤ قریب تسی بولو گے تو تقریر ہوئے گی آ جاؤ جی اینو کر چھڑ دیو ویسی صاحب آ جاؤ اگے آ جاؤ درود بھی پڑھو تو تھوڑا تھوڑا قریب آ جاؤ اپنا عادل صاحب تسی بھی اگے آ جاؤ میرے قریب آ جاؤ میری جان سفر کنے نے جی حضور ایک ہجرت دا سفر ایک معراج دا سفر
ہجرت دا ساتھی ابو بکر صدیق تے معراج دا ساتھی جبریل علیہ السلام معراج دی رات جبریل علیہ السلام آقا دے دروازے تے آئے تے ہجرت دی رات آقا ابو بکر دے دروازے تے آئے ہیں جی ہجرت دی رات حضور ابو بکر دے دروازے تے آن معراج دی رات جبریل آ کے جگاوے معراج دی رات جنت دے وچوں جبریل براق لے کے آوے ہجرت دی رات ابو بکر اپنے کندھوں نوں لے کے چلے حضور نوں حضرت جبریل علیہ السلام مختصر آ کے اٹھایا سونے اٹھ جاؤ معراج دی رات آ گئی ہے حضور مسجد اپنے گھر تو مسجد حرام تو مسجد اقصی تو پہلا آسمان دوسرا آسمان تیسرا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھواں آسمان ستواں آسمان سدرۃ المنتہا تے جبریل آ کے رک گئے میرے آقا نے فرمایا جبریل اگے کیوں نہیں جانا کہ سونے میری تے انتہا ہو گئی میرے آقا نے کسی بھی شیخ الحدیث نو جا کے پوچھو آقا نے یہ نہیں فرمایا جبریل میں تے اپنے گھر اپنی چاچا زاد بھائی دے گھر ام ہانی دے گھر میں آرام وچ ہے سا مینوں آ کے جگایا ہی مسجد حرام لے آئے ہیں مسجد حرام تو مسجد اقصی لے آئے ہیں مسجد اقصی تو پہلے آسمان سدرۃ المنتہا تے آ کے مینوں چھڑ دیتا ہی میرے آقا نے یہ نہیں فرمایا میں اگے کدھر جانا ہے اللہ کوئی بندہ نواں چمرو پور پنڈ دے اندر آوے وہ 500 بندے نو پوچھ کے تے اس مقام تے پہنچے گا جتھے انہیں جانا ہے تے حضور سدرہ تے کھڑے ہو کے نہیں فرمایا جبریل اینا سفر کیتا ہی میرے نال ہن رک گیا تھے کیوں اگے نہیں جاتا تاکہ سونیا جی اگے جاواں تے رب دے نور دے تجلے مینوں جلا دے میری تے ہو گئی جی انتہا میرے آقا نے فرمایا جبریل جتے تیری انتہا ہو جاوے نبیاں دے تاجدار دی ابتدا ہوندی سبحان اللہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا جبرائیل جی سونیا فرمایا جتے تیری انتہا ہو جاوے نبیاں دے تاجدار دی ابتدا ہوندی ہے میرے آقا سدرہ تھلے 7 آسمان تھلے آقا کریم سدرہ تو چھڑ کے اگے جا رہے ہیں ایک عاشق لے گیا تھوڑا جا ایکو گھٹ کر کے آواز اچھے کر دے دی اللہ ٹھیک ہے دی اچھی آگو سبحان اللہ میرے آقا جناب 7 آسمان تھلے سدرہ تھلے میرے آقا گئے ایک عاشق نے کلام لکھیا کہہ رہا ہے جناب نسی میرا جک راز محبت دا جسے ہر ایک دی سمجھ آن والا ستیا طالب نے اتے مطلوب گیا جبریل سے صدل جان والا لوگی کہندے بنا دروازیاں تو گیا عرش تکی میں جان والا تر عقل نو ابر کی دخل تھے جانے جان والا یال جان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اچھی آؤ سبحان اللہ معراج دا سفر میں اختصار دنال جبریل رک گئے اگے نہ گئے میرے آقا سدرہ تو اگے ٹور گئے سبحان اللہ ہجرت دی رات قبلہ عالم حضور اپنے گھر ستے ہوئے جبریل علیہ السلام آ گئے سونے اٹھ جاؤ تو انہوں ہجرت دا حکم ہو گیا ہے سبحان اللہ کہہ دے اچھی جی سبحان اللہ حضور اٹھے حضرت علی نو بسترے تے لٹایا فرمایا سو جا
مینو ہجرت دا حکم ہو گیا ہے تے میں جا رہا ابو بکر صدیق کے دروازے تے تساں امانتہ لٹا کے تے تساں بھی مدینہ آ جانا مینو حکم ہو گیا میں حضور چلے میرے آقا دے گھر دے باہر کفار مکہ نے ہاتھ پا کے زنجیر بنائی ہوئی جڑے لوگ آدھے جی حاضر ناظر کتھے نے تواڈے نبی کتھے نے میں آکھیا سورۃ یاسین پڑھو حضور انہاں دے وچوں نکل کے اگے لنگ گئے تو انہوں نے پتہ ہی نہیں لگا ہے جی وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون حضور سورۃ یاسین دی تلاوت فرما رہے اور میرے آقا دے ہاتھ دے اندر مٹھی ایسی ریت دی سٹی میرے آقا نے فرمایا میرے رب نے فرمایا سونیا وقت یاد کرو جدو تساں ہجرت کر رہے سو سفر کر رہے سو اور قرآن دی تلاوت کر رہے سو رب تواڈے اگے پیچھے سجے کھبے نور دے پردے پیدا کر دیتے رب تانوں نور دے پردے دے اندر لے کے گیا انہاں ظالماں نوں پتہ ہی نہیں لگا کہ آقا انہاں دے وچوں گزر کیویں گئے سبحان اللہ سبحان اللہ اونچی آپو گے سبحان اللہ میراج کی رات حضرت جبریل علیہ السلام میرے آقا دے دروازے تے آئے ہجرت کی رات میرے آقا چل دے ابو بکر دے دروازے تے آئے ابو بکر دے دروازہ کھلا ہوئے آقا اندر داخل ہوئے ابو بکر نماز پڑھ رہے سن نماز چھڑ دی تھی آقا نے فرمایا ابو بکر جی سونیا فرمایا جلدی کر تیار ہو جائے ہجرت رات آ گئی ہے حکم ہو گیا ہے ہجرت کا حکم آ گیا ہے ابو بکر عرض کرتے نے سونیا میرے ماں باپ قربان ہو جائیں کہ میرا بھی نال حکم آ گیا ہے میرے آقا نے فرمایا ہاں رب دا حکم آ گیا ہے تسا بھی نال چلنا ہے ابو بکر دی اکھاں وچ اتھرو آ گئے او حضور نے پوچھا ابو بکر جی سونیا فرمایا کیوں رون لگ پئے ہو کی بن گیا ہے تن عرض کرتے نے سونیا میں اپنی قسمت تے ناز کر رہا میں کتھے تے نبیاں دے تاجدار کتھے ہجرت تینوں حکم ہویا ہے نال مینوں بھی ہو گیا ہے میرے آقا چل رہے نے ابو بکر پیچھے پیچھے نے میرے آقا آگے آگے نے جڑے حاجی حضرات عمرہ کر کے حج کر کے آئے انہاں کولوں پوچھو جناب اس پہاڑ دے تے سفار تے پہنچن تک کتنا سفر ہے کتنا ٹائم لگدا ہے ابو بکر چلے جا رہے ہیں میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اگے اگے نے ابو بکر پیچھے پیچھے نے حضرت ابو بکر صدیق عرض کردے نے سونے آئے تھلے پتھر نے پتریلی زمین تاڈی نورانی تلوے نے سونے آئے پتریلی زمین تاڈی نورانی تلوے نوں لگدی ہے ابو بکر نوں تکلیف ہو رہی ہے سونے آج میری منو کہ میں بیٹھ جانا آ جاؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ سبحان اللہ میرے آقا نے نہیں فرمایا ابو بکر تو نبوت دا بھار نہیں اٹھا سک رہا ہے رب کریم دے حبیب بیت اللہ جی داخل ہوئے میرے آقا نے فرمایا علی جی سونیا فرمایا آ ذرا میرے کندھے تے چڑھا ہے عرض کرتے نے سونیا ادب دے خلاف غلام آقا دے کندھے تے چڑھ جائے میرے آقا نے فرمایا آ میرے کندھے تے سوار ہو جائے حضرت علی عرض کرتے نے سونیا آ جاؤ میں تینوں اپنے کندھے تے اٹھا دینا میرے آقا دی زبان مبارک ہی اے او زبان جس زبان سے رب کلام فرماندا ہے سبحان اللہ اللہ نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى سبحان اللہ میرے آقا نے فرمایا علی تو نبوت دا بھار نہیں اٹھا سکتا آپ میرے کندھے تے چڑھ جا میرے آقا دے کندھے تے حضرت علی چڑھ گئے آقا نے فرمایا علی ذرا ویکھ تیرا پتر دیگر ہاتھ بھی پہنچدا کہ نہیں پہنچدا جے پہنچ جاوے تے ٹھیک ہے ورنہ تینوں تھوڑا جیا میں محمد تینوں اونچا کر دیا حضرت علی دی نظر اٹھی اپنا سر اٹھایا تے عرض کر دے سونیا علی دے ماں باپ قربان ہو جان آج اگر اجازت کندھے تاڈے نے علی تاڈے کندھے تے سوار اگر نبیاں دے تاجدار دی اجازت تسی بیت اللہ دی چھت نو ہاتھ لا لے اگر سونیا اجازت اج علی تے اللہ دے عرش نو بھی ہاتھ لا سکدا ہے
تے اللہ دے عرش نو ہاتھ لا دیا گا علی نو میرے آقا نے بلند کیتا ہے پھر ساری زندگی علی نو کوئی گرا نہیں سکیا اج میرے آقا نو حضرت ابو بکر عرض کرتے ہیں سونے میرے کندھے پہ آ جاؤ میرے آقا نے نہیں فرمایا تو نبوت دا بھار نہیں اٹھا سکتا حضرت ابو بکر بیٹھ گئے میرے آقا ابو بکر دے کندھے تے سوار ہو گئے حضرت ابو بکر دے ہاتھ نے میرے آقا دے نورانی قدم مبارک نے حضرت ابو بکر دے ہاتھ نے میرے آقا دے نورانی تلوے نے حضرت ابو بکر بوسے بھی لے رہے ہیں اپنی قسمت دے ناز بھی کر رہے ہیں ابو بکر کو لو پوچھے ابو بکر ذرا دس کو تیری بھی معراج دی رات آئی ہے اچھا لوگو ہر نبی نو رب نے معراج کرائی ہے میرے آقا بھی معراج تے گئے سدرا تھلے رہ گئی میرے آقا دے قدم اس تو ہی اگے چلے گئے اے نبیاں دے تاجدار دی معراج سی جے ابو بکر کو پوچھے تے میری اج دی رات معراج دی رات ہے حضور میرے کندھیاں تے سوار نے آقا دے نورانی تلوے مبارک نے ابو بکر دے لب مبارک نے سبحان اللہ لبنال میرے آقا دے قدماں نو چومدے بھی جا رہے ایک عاشق درود پئی تے ابو بکر دی زبان لکھ دے کی لکھ دے ابو بکر کہہ رہے سن سونیا تہاڈی معراج کے تساں لوح محفوظ تے کر گئے ہو میری معراج اے وے کہ میں تہاڈے قدماں تے آ گیا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا مل کے پڑھ لو تیری معراج کے تو لوح قلم تک پہنچا آقا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا ابو بکر صدیق دی معراج دی رات عشق دی بھی انتہا ہے اج رب سارے نو لے جاوے سگار دے اوتے رستے دے اندر جناب سینیاں بن گئیاں پانی دے جناب کولر آ گئے پانی مل رہا ہے اندھیری رات نبوت ابو بکر صدیق دے کندھیاں تے جناب وزن رات اندھیری ہے اے سفر جناب میرے خیال وچ کم از کم سفر بن جاندا ہے نبیاں دے تاجدار ابو بکر صدیق نے کندھیاں مبارک نے رات دی جناب تاریخی ہے اندھیری رات ابو بکر چڑھتے جا رہے ہیں رستے چ سا لیا ہے میں کہ سونے میری نظر کوئی شے نہیں آندا میں کیویں کالے پہاڑاں تے سفر کرا ہے حضرت ابو بکر صدیق میرے آقا نو کندھیاں تے بٹھا کے چلدیاں اس غار دے منہ تے پہنچ گئے عرض کردے سونیا تساں رک جاؤ اندر میں جانا غار دی صفائی کر گیا میرے آقا دے دو سفر نے ایک ہجرت دا سفر ہے ایک معراج دا سفر ہے معراج دی رات جب سدرۃ المنتہا آئی حضرت جبریل علیہ السلام رک گئے عرض کردے سونیا میری تے انتہا ہو گئی ہے اگے اگر جاواں تے میں چل جاواں ختم ہو جاواں پر سجرت دی رات غار دے منہ تے ابو بکر صدیق آقا نو ہاتھ جوڑ کے عرض کردے سونیا ایتھے رک جاؤ اندر میں جانا کہ کوئی موذی جانور تکلیف مینوں پہنچے میرے آقا دا وال مبارک نو بھی تکلیف نہ ہوئے محدثین لکھدن اگر سدرا دوتے جبریل دی جگہ تے حضرت ابو بکر صدیق ہوندے جویں غار دے اندر لنگ گئے سدرا بھی میرے آقا نال لنگ جاندے سبحان اللہ ابو بکر صدیق اندر گئے غار کی صفائی کی دستار میں پاڑ کے غار دے سوراخ بند کیتے عرض کردے سونے آ جاؤ میرے ماں باپ
قربان ہو جان کائنات دا دولا نبیوں دے تاجدار غار دے اندر داخل ہوئے نے ابو بکر بیٹھ گئے ابو بکر دا جناب گود مبارک میرے آقا دا نورانی سر مبارک حضور ابو بکر دی گود دے اندر آرام فرما رہے نبیوں دے تاجدار جناب ابو بکر دی گود دے اندر آرام فرما رہے پیچھے جناب کفار مکہ دا لشکر چلتا چلتا غار کے منہ تے آ پہنچ کے کھڑا ہو گیا ہے رب نے حکم دے دیتا جالے بن گئے آندے آ گئے غار کے منہ بند ہو گیا ہے میرے آقا کے دشمن کفار مکہ غار کے منہ تے کھڑے ہو گئے ایک کہہ رہے ہیں لوگوں ایک جناب سرا کی آیا سی جنہوں کھوجی بھی اندر جنہیں پیرہ دا نشان لے گیا آیا کہنے لگا عمر بن الشام اگر تو آگے نبیان دے تاجدار اسے مقام تو آسمان سے چلے گئے میں من لواں گا ہو جا سکتے اگر تسی آگو ایسے قدم تو زمین سے تھلے اتر گئے میں من لواں گا ہو زمین دے اندر بھی جا سکتے اس تو ایک قدم نہ آگے گیا ہے نہ پیچھے گیا ہے لگتا انجے کہ ایتھے آخری قدم ہے ابو بکر صدیق کنہ دے اندر آواز آئی آقا نو عرض کر دن سونے ماں باپ ابو بکر دے قربان ہو جان دشمن غار دے منہ تے آ گیا ہے میرے آقا نے ابو بکر دی کیفیت دیکھی میرے آقا نے ابو بکر دی پریشانی دیکھی میرے آقا نے فرمایا ابو بکر کم نہ کر پریشان ہو مت سمجھے اس غار دے اندر ایک تو ہے ایک نبیہ دی ذات ہے میں محمد تینو اعلان کر دینا ایک صدیق تو ہے ایک نبیہ دا تاجدار ہے تیسری ذات میرے نال خود میرے رب دی موجود ہے خالق کائنات نے اس منظر کا ذکر اپنی لارب کتاب دے اندر بیان فرمایا رب کریم نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا سبحان اللہ میرے آقا نے فرمایا ابو بکر حزن نہ کر تیرے اندر خوف پیدا نہ ہوئے پریشان نہ ہوئے ایک تو ایک میں تیسری ذات رب دی موجود ہے میرے آقا نے فرمایا جن نال رب انہوں کائنات دی کوئی طاقت تکلیف نہیں پہنچا سکتی اے واپس دوڑ گئے نہ کیا خارج کوئی نہیں ہو سکتا آقا ابو بکر دی گود دے اندر آرام فرما رہے اے درخواست دے اندر ایک بہت پرانا سب بیٹھا ہوئے انہوں بھی میرے آقا دی مٹھی مٹھی تے سونی خوشبو آ گئی اے جناب اٹھ پیا انہوں خوشبو دی مستی چڑھ گئی کسے اور سراغ سے نہیں گیا حل جا سکتا سی ابو بکر دوی امتحان ناگ اٹھیا سدھا آیا ابو بکر دی ایڑی دوتے قدم مبارک دوتے سارا اپنا رکھیا ابو بکر نو پتہ لگ گیا کوئی موزی جانور آ گیا ہے ایڑی دبا دیتی زور لا دیتا ہے اے جناب کہہ رہا ہے ابو بکر ذرا اپنا پیر ہٹا ایڑی ہٹا میں نبیاں دے تاجدار دی زیارت ہو لے ایتھے تے جناب عشق دی انتہا ہو گئی سی حضرت سلطان فرماندے نے عشق دی اگی ہٹا دا پال عاشق سے سکے دے جگر بچ آرا اے باغی کباب تلی دے
جاؤ تے مینوں زیارت کرواؤ. ابو بکر نے فرمایا تو موزی جانور ہے ادھر نبیاں دا تاجدار ہے تو تکلیف پہنچاویں مینوں کی بتاؤ. میں کیا جی میں عاشق ہوں میں عاشق. حضور دے غلام نو سپ لڑ گیا. انہوں نے کہا میں مارے غاراں ڈنگ ماراں تے جان نکل جاوے. ابو بکر نے آخا کہ تو مارے غار ہے تے میں بھی یار غار ہاں. جے تیری زہر نال موت آ سکتی ہے تے حضور دے لب مبارک نال زندگی مل جاتی ہے. سبحان اللہ کہہ دو یار اچھی. اے او لب عادل صاحب اے او آقا دا لواب دہن حضرت جابر دی ہانڈی جاوے. کوئی کائنات دا بڑے تو بڑا نواب بڑے تو بڑا مفتی بڑے تو بڑا پیر مریداں دے سامنے بندہ اپنی بڈھی دے سامنے بندہ اپنے بچیاں دے سامنے استاد اپنے شاگرداں دے سامنے اپنے منہ دا تھوک اس جگ وچ پا دے تو کوئی پانی پیے گا؟ سارے بولو یار. کہن کے مرشد تسی پاگل ہو گئے ہو بڑا دماغ خراب ہو گیا ہے تساں تھوک کے وچ پا دتی ہے. میرے آقا نے فرمایا جابر جب تک میں نہ آواں ہانڈی نہیں اتارنی تھلے. سبحان اللہ نہیں کہہ رہے یار. کہ جدوں تک اسی نہ یہ روٹیاں بھی نہیں پکانیاں حالے وہ کھانا مفتی صاحب بیٹھے تھوڑے جے بندے دا ہے سی تے 1200 بندہ ہے. کنا 1200 تو بھی اتے نے 1400 بھی ہے 1200 بھی ہے تے کھانا ہے سی صرف 2-3 بندیاں دا. سبحان اللہ نہیں کہہ رہے تسی بھائی. 1400 جتے حضور دا غلام ہوئے. میرے آقا نے فرمایا جابر جاؤ آٹا بھی لایا تے ہانڈی بھی لایا. آٹا بھی آ گیا جی ہانڈی بھی آ گئی. میرے آقا نے کوئی لوگ کے لواب نہیں پایا اودے وچ. صحابہ دے سامنے اپنا لواب دہن پایا ہانڈی وچ بھی تے آٹے وچ بھی. سبحان اللہ کہہ دو چیا. فرمایا ہن جاؤ روٹیاں بھی پکاؤ تے سالن بھی تیار کرو. حضرت جابر فرماندے مینوں رب کعبہ دی عزت دی قسم وہ 1200 ہے 1400 بندہ کھانا کھا کے ٹر گئے. میرے گھر وچ اونج دا اونج ہر شے پئی ہوئی ہے. اے لواب دہن دی برکت ہے. حضرت قتادہ دی آنکھ نکل گئی ڈیلا لے کے آ گئے. سونیا میری آنکھ دا ڈیلا نکل گیا ہے. میرے آقا نے فرمایا جنت چاہیے یا آنکھ دا ڈیلا چاہیے. اے نہ اے نہیں سی آقا سونیا جنت کتھے تے تساں کتھے نعوذ باللہ. انہوں نے آقا سونیا کتنے دنا میرے آقا دے صحابہ سن. انہوں نے آقا دریائے رحمت جوش چے آقا سونیا جنت اپنی مرضی نال دے دو آنکھ میری مرضی نال دے دو. کیا بات کیا بات. اپنی مرضی نال جنت اپنی مرضی نال دے دو آنکھ میری مرضی نال دے دو. لگی ہوئی ہے حضور نے آنکھ دا ڈیلا وچ رکھ کے لواب دہن لا دیتا. فرمایا جا. حضرت قتادہ فرماندے سن لوگو مینوں رب کعبہ دی عزت دی قسم جس آنکھ دے اندر میرے آقا دا لواب آ گیا ہے وہ آنکھ دے اندر زندگی ساری کتے نظر کمزور. حضرت علی دی آنکھاں درد کرتیاں سن. حضور نے فرمایا علی کتھے اکھاں تکلیف ہے لے آؤ. حضور نے اپنا لواب دہن کڈ کے لایا. میرے آقا جو خود اکھاں تکلیف شروع ہوئی. وقت آیا حضور دی عمر سی 8 سال کی نہیں جی سارے بولو 8 سال. حضور دی اکھاں بھی تکلیف شروع ہو گئی. ایک بندہ آیا کہ عبد المطلب جاؤ ملک شام دے رستے دے اوتے حکیم بیٹھا ہوا ہے بہت بہترین طبیب ہے اکھاں دا علاج کردا ہے. میرے آقا اپنے دادے نال اس حکیم کے دروازے تے پہنچے. دستک دیتی اندروں کوئی جواب نہیں آیا. دوسری باری کوئی جواب نہیں آیا. اللہ نے فرمایا جبریل جا اینو کدے نو پتہ نہیں نبیاں دا تاجدار دروازے تے آ گیا. راتی زلزلے دے جھٹکے لگے نا لوکاں دے ساہ رک گئے. کی روک گئے کہ نہیں روک گئے؟ انج زلزلہ آیا تے نس کے باہر آیا ہے. انہاں کہ مکان میرا ڈگدا ہے. تے جدوں باہر نکلا نا جی اگے ودوہا دے چہرے دی زیارت ہو گئی. سبحان اللہ. تے زمین تے بہ گیا ہے. کہن لگا عبد المطلب یہ کون نے نال تواڈے؟ آپ نے فرمایا میرا بیٹا ہے. انہوں نے کہا تہاڈا بیٹا نہیں ہو سکتا ہے. نہ کی آپ نے فرمایا نا محمد صلی اللہ علیہ وسلم.
خواجہ محمد یار فریدی رحمت اللہ تعالی علیہ فرما گئے حقیقت محمد دی پا کوئی نہیں سکتا، حقیقت محمد دی پا کوئی نہیں سکتا، اتھاں چپ دی جاہے علا کوئی نہیں سکتا، جے ڈاڑھے علیہ سو عمل ضبط تھی سن ان تحبط اعمالکم، جے ڈاڑھے علیہ سو عمل ضبط تھی سن عمل ضبط تھی سن علا کوئی نہیں سکتا، اتھاں چپ دی جاہے علا کوئی نہیں سکتا۔ انہیں آکھے انہاں دے والد دا نام، انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم، انہیں آکھے جن نام محمد ہے پھر تو آٹا بیٹا بھی ہو سکتا، انہیں آکھے میرا پوترا ہے یہ اپنے دا نام حضرت عبداللہ نے، انہیں آکھے عبدالمطلب ہون تساں نہ دسو میں تانوں دسنا ہے کون نے۔ دوسرا پارہ ہے نا اللہ فرما رہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم، فرمایا میرے محبوب نو اے انج پہچان دین جویں پیو ماں اپنی اولاد نو پہچاندا ہے، وہ پہچان دے سن۔ مختصر انہاں پوچھا کیویں آئے ہو؟ آپ نے فرمایا میرے پوترے دی اکھاں تکلیف ہے تے میں تیرے کول دے واسطے دوائی لین واسطے آیا ہوں۔ انہوں نے آکھیا جی میں میرے کول کتنے دی دوائی کتے آئی؟ ایک کائنات دے بیماراں دا علاج کرن واسطے آیا۔ سبحان اللہ نہیں کہہ رہے باجی تسی؟ میں پڑھ رہا سا حضور مسجد حرام دے اندر نے ایک ملک شام تو آیا بندہ تے بیت اللہ وچ بیٹھ کے عمر بن ہشام سارے جڑے بڑے بڑے منافق تے مشرک آئے سن ایک گلاں کر رہے سن کہ ساڈے ملک دے اندر اس شہر دے اندر امن سی، ایک ہستی آئی جنہاں دا نام محمد بن عبداللہ، انہاں دے آن دے نال ساڈے شہر بڑے مسئلے کھڑے ہو گئے۔ ایک بندے نے آکھا بھی انہاں مسئلہ کی ہے؟ انہاں دسیا، انہوں نے آکھا میں بہت بڑا طبیب ہاں، مینوں دسو میں جا کے انہاں دا علاج کراں۔ انہاں دسو نا کہ او مقام ابراہیم دے جڑی ہستی بیٹھی اس نو محمد آکھدے نے۔ اے آوے صاحب چلدا آیا میرے آقا دے قریب، انہیں آگے جی حضور اپنا ہاتھ اگے کرو میں تھوڑی نبض چیک کراں۔ آپ نے فرمایا کون ہے؟ انہیں آگے جی میں بہت بڑا حکیم ہاں تے میں نا تہاڈا علاج کرن واسطے آیا، مینوں پتہ لگا تانوں ایسے تساں گلاں کردے ہو، اے جڑیاں گلاں اے فلاں بیماری ہوندی ہے لہذا تساں مینوں اپنا ہاتھ چیک کرواؤ۔ میرے آقا نے فرمایا مینوں کوئی بیماری نہیں، اصل بیماری تینوں لگی ہوئی ہے کہ جو تو علاج کروانا ہی تو میں تیرا علاج کر دینا۔ انہیں آگے جی میں طبیب ہاں، میرے آقا نے فرمایا میں بیمار نہیں، بیمار تو ہے تو ہاتھ اگے کر کہ میں تیرا علاج کر دیا۔ تیسری بار یہ نے آقا میرے آقا نے سورت حامیم سجدہ دی تلاوت شروع کر دی، اچھی آدھو سبحان اللہ۔ جدو میرے آقا نے قرآن دی تلاوت کی تھی نا تے حضور دے قدمہ دے ٹیک پہ آئے، اندر سونے ہاں میرے ماں باپ قربان ہو جان، میں باقی بیمار سا۔ بیمار کون سی؟ میں بیمار سا سونے ہاں، مینوں ہن تساں دین دی تبلیغ کرو، دعوت دیو تے مینوں اسلام میں داخل کر لو، میں اعلان کرنا وا مکے دے لوگوں نبیاں دے تاجدار بیمار نہیں ہے تے بیماراں دا علاج کرن واسطے آئے ہیں۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ انہیں آکھیا میرے کول دا کوئی علاج نہیں، علاج میں دس دینا وا کہ اس دا علاج کی ہے۔ ہلو بچہ کی ہے؟ انہیں آکھیا میں نام محمد نو لکھ کے ایدہ سرما بنا کے میں بیمار اکھاں لے بیمارہ نو سرما پواندہ رہا ہوں، رب شفاواں عطا فرماندا رہا ہے کہ آج وہ ہستی میرے دروازے تے آ گئی ہے، میں دس دیاں فرمایا عبدالمطلب ایدہ علاج کس کو نہیں، اے تے کائنات تے جتنے بیمار نے سارے دے علاج کرن واسطے ہیں، انہاں دا علاج اے وے کہ انہاں دا لواب دہن کٹ کے حضور دی اکھاں جوا دو، رب شفا فرما دے گا۔ سب لڑ گیا جی۔